بسم اللہ الرحمن الرحیم۔ امید کردا سارے بھرا ویر تگڑے ہون گے، خیری مہری ہون گے۔ تے ماشاءاللہ بڑی خوشی ہو رہی کہ تسی مینوں محبتاں کر رہے ہو، پیار دے رہے ہو۔ ایہہ تہاڈیاں محبتاں دا شکریہ۔ تے میری کوشش ہوندی کہ تہانوں اوہ کجھ ایسیاں ایسیاں پنڈ دیاں چیزاں وکھاواں جیہدے نال تسی جیہڑا نا خوش ہو جاؤ۔ پنڈاں دی جیہڑی رہت بہت اے اوہنوں ویکھ کے جیہڑا نا تسی مستفید ہووو۔ کجھ لوگ آؤٹنگ واسطے باہر نکلدے نیں، ہریالی ویکھنا چاہندے نیں تے دیسی ماحول کیویں لوگ گزاردے نیں، کیویں زندگیاں گزاردے نیں۔ ایہہ ساڈے چینل راہیں تہانوں ہر چیز ملے گی۔ میں جناب ایہہ اک نالا اے، اوہدے تے بیٹھا تہاڈے نال گپ شپ لا رہیا۔ ایہہ نالے دے وچ ویکھو گند بڑا اگریا ہویا اے۔ ایہہ جناب جیٹھ دے دیہاڑے نیں تے جیٹھ دے دیہاڑے جیہڑے ہوندے نا، تھوڑے جیہے گرم ہوندے نیں۔ تے وساکھ، جیٹھ، ہاڑ تے اس توں بعد ساون جدوں آندا، اودوں فیر بارشاں دا سلسلہ سٹارٹ، اودوں تھوڑا جیہا نا حبس بندی اے، لیکن اوہدے نال، بارشاں دے نال موسم تھوڑا جیہا نا خوشگوار رہندا اے۔ ایہہ پاکستان دے موسم نیں۔ تہانوں انگریزی مہینیاں دے حوالے نال دسنا چاہواں کہ گل ہو رہی سی تے میں کہیا تہانوں اج فیر جیہڑے دیسی مہینے نیں اوہی سنا دینے آں، اور تہانوں پتہ لگے کہ یار دیسی مہینے جیہڑے نا اوہ کیویں ہوندے نیں۔ عموماً جیہڑے نا لوکاں نوں جنوری فروری دا پتہ اے، دیسی مہینیاں دا نہیں پتہ ہونا۔ تے اج میں تہانوں دیسی مہینے تہانوں گن کے دسنا، تسی جیہڑا نا یاد کر رکھیا جے۔ ایہہ جناب، کیونکہ کنک دا جیہڑا موسم ہوندا جے، اوہ ہوندا جے وساکھ۔ وساکھ توں شروع ہوندا اے۔ انڈیا وچ وساکھی منائی جاندی اے، ڈھول ڈھماکے ہوندے نیں۔ وساکھ توں بعد ہوندا جیٹھ، تے اس توں بعد ہاڑ، فیر ساون، فیر بھادرو، اسو تے کتیں، مگر، پوہ، مانگھ، پھگن، چیتر تے اگے مڑ وساکھ مڑ شروع ہو جاندا۔ اچھا، اک ہاڑی ہوندی، اک ساونی ہوندی۔ ساونی ہوندی جے میرا بھرا کنکاں توں بعد جیہڑی فصل آندی، اوہنوں ساونی سددے نیں۔ ہاڑی ہوندی اے کنکاں توں پہلے آلی، اوہنوں ہاڑی سددے نیں۔ ہاڑی مطلب کنک۔ ایہہ ہاڑی ہن وڈھی گئی اے، ہن ساونی سٹارٹ ہو گئی اے۔ ہن ساونی جناب منجی نوں ساونی سددے نیں تے ہاڑی نوں، کنک نوں سددے نیں ہاڑی نوں۔ تے ایہہ ویسے جیہڑا نا موسم نیں چار، لیکن جیہڑے دیسی بندے نیں نا، ایہہ ہاڑ تے سیال گندے نیں۔ کہندے نیں ہاڑ آ گیا، ہن سیال آ گیا۔ ہاڑ دے وچ گرمی ہوندی، ہڑب، دھپ، حبس، ایہہ ہوندی اے۔ تے جیہڑی ساونی ہوندی نا، ایہہ ساونی دے وچ موسم ٹھنڈا ہونا شروع ہو جاندا۔ تے ایہہ سن جناب دیسی مہینے تے دیسی جیہیاں گلاں۔ تسی جیہڑا نا ساڈے چینل نوں سبسکرائب کیتا کرو، تہاڈیاں محبتاں دا شکریہ۔ تہانوں اسی بڑا کجھ وکھانا اے۔ پنڈ دے وچ میرا خیال تسی اگر شہر وچ رہندے ہو نا، تے پنڈ دی ہر چیز تہاڈے سامنے ہووے گی کہ پنڈاں والے لوکاں دی کیسی زندگی۔ ایہہ جناب میں کسے بنے تے بیٹھا، کسے کرسی تے نہیں بیٹھا۔ تے کم کریدا، سواد آندا اے۔ جدوں اک کہی دا کم کریدا، اس توں علاوہ پانی لاوی دے، رات نوں کم کریدا تے چس آندی اے۔ تے ایہہ جناب چس لیندیاں لیندیاں تسی جناب، ویڈیو اسی ختم کردے آں۔ اللہ نگہبان۔